حضرت عثمان نو دیکھ کے کچھ تعلیم بھی حاصل کریں. تو حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ دے بیٹے حضرت حسن اور حسین، حضرت حسن اور حسین آپ دونوں دی شان اچھی. اللہ نے آپ نو جنتی نوجواناں دی سرداری دا تاج ادا کیتا ہے. کون حسن و حسین؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نواسے، اللہ دے پاک پیغمبر دی گود دے اندر کھیلنے والے. حضرت حسن اور حسین دی شان دا بھی کوئی مقابلہ نہیں کر سکتا، لیکن اس صحابی دی عظمت دے کیا کہنے جس صحابی دے دروازے دے کھڑا ہو کے حضرت حسن اور حسین پہرا دے رہے نے. جڑے آپ بھی شان والے عظمت والے نے، جنتی نوجوانہ دے سردار نے، اور پھر اے جیدے دروازے دے کھڑے ہو کے پہرا دیں. اندازہ کرو پھر اس صحابی دی عظمت کیا کہنے، شان دا کون مقابلہ کرے. تو جس وقت انہاں باغیہ نے دیکھیا کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دروازے دے حضرت حسن اور حسین پہرا دے رہنے، باغی اندر جان دی کوشش کر دیں. حضرت حسین بھی اگے آ گئے، حضرت حسن بھی اگے آ گئے، انہاں باغیاں دا مقابلہ کر دیں. حضرت حسین بھی زخمی ہو جانیں، حضرت حسن بھی زخمی ہو جانیں، اپنے وجود نو زخمی کرا لیا، لیکن انہاں باغیاں نو حضرت عثمان دے گھر دے وچ داخل نہیں ہون دیتا. اپنے وجود نو زخمی کرا لیا، اپنے چہرے نو زخمی کرا لیا، لیکن انہاں باغیاں نو حضرت عثمان دے گھر دے وچ داخل نہیں ہون دیتا. جس وقت انہاں باغیاں نے دیکھیا کہ حضرت عثمان دے دروازے دے حسن اور حسین پہرا دے رہے نے اور اندر بھی نہیں جان دیں دے، تو انہاں باغیاں نے پھر دروازہ چھوڑ کے دیوار دا راستہ اختیار کیتا. دیوارہ چھلانگ کے اندر پہنچے تو صدر مملکت امیر المؤمنین دماد مصطفیٰ وفاء و حیات کا بادشاہ حضرت سیدنا عثمان غنی کی کر رہے ہیں، تلاوت قرآن کر رہے ہیں، اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں. اور حضور صلی اللہ علیہ وسلم خواب دے وچ آ کے فرما چکے نے کہ اے عثمان کل تیاری کر، روزہ سادے نال آ کے اختیار کرنا ہے. حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ اللہ دے قرآن دی تلاوت کر رہے ہیں. پتہ لگ گیا کہ باغی آ چکے، آپ انہاں آن والیاں دی طرف دھیان نہ کیتا بلکہ اللہ دے قرآن دی طرف دھیان کیتا. پتہ سی کہ آن والے بے وفا نے، اے اللہ دا قرآن با وفا ہے. حضرت عثمان غنی اللہ دے قرآن دی تلاوت کر رہے نے، ظالم اگے بڑھ کے حضرت عثمان دے سر اقدس دو تے لوہے دی لٹھ مار دین. حضرت عثمان غنی دے سر دے وچوں خون دے فوارے چل پینن. اللہ فرماندن کہ اے خون اج اپنی مرضی دے نال نہیں چلنا، میں جڑا تینوں روٹ عطا کرنے اس روٹ دے مطابق چلنا ہے. دو قطرے نے جنوں اللہ نے روٹ دے مطابق چلایا. ایک حضرت ابو بکر صدیق دی اکھ دا تھرو جڑا ہجرت دی رات اللہ دے محبوب دے چہرے دے گریا، آج حضرت عثمان غنی دے خون دا قطرہ جڑا اللہ دے قرآن دے اتے جا کے گریا. اور قرآن دی ہر آیات نہیں
اس آیات تے اتے جا کے گریا ہے جڑی آیات حضرت عثمان غنی دی ضمانت دینے سی آپ پڑھ رہے نے کہ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اس آیات تے اتے حضرت عثمان غنی دے خون دا قطرہ گریا اللہ فرمان دن کہ عثمان تینو کوئی وکیل کرنے دی ضرورت نہیں اے عثمان تیری کوئی وکالت کرے یا نہ کرے اے عثمان تیری اگر کوئی عظمت بیان کرے یا نہ کرے تیری عظمت لوگاں دے دلان دے اندر سکے بٹھائے یا نہ بٹھائے تو کسے دا محتاج نہیں فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اے اللہ دا قرآن میں رب تیریاں خود وکالتاں کراں گا اے اللہ دا قرآن تیریاں وکالتاں کرے گا اے اللہ دا قرآن تیریاں شہادتیاں گواہیاں پیش کرے گا جس وقت قیامت دا دن ہوئے گا شہداء اللہ دے دربار دے وچ پیش ہون گے ہر شہید دی شہادتی گواہی کسے شہید دی شہادتی گواہی اے بدر دی زمین دے وے گی کسے شہید دی شہادتی گواہی احد میدان دے گا کربلا دی زمین دے گی اے مکے مدینے دیاں گلیاں شہادتیاں گواہیاں پیش کرن گے جس وقت حضرت عثمان دی باری آئے گی اے عثمان تو بھی اپنی شہادتی گواہی پیش کر حضرت عثمان تو جس وقت پوچھا جائے گا اللہ دا قرآن آکھے گا کہ یا اللہ اس عثمان نو نہ پوچھو میں تو پوچھو اے قرآن تو کی کہنا چاہنا ہے قرآن آکھے گا کہ میرے سینے دوتے عثمان دا خون موجود ہے میں عثمان دے خون دے اے دی شہادتی گواہی دینا اللہ فرمان کے کہ جے دے نال قرآن ہے او دے نال ہی رب رحمان ہے تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دا خون سر اقدس تو چلیا اللہ دے قرآن دے اتے جا کے گرد ہے یا اللہ اے عثمان دا خون قرآن دے گر رہا ہے اللہ فرمان دن کہ میں مہر لگا دیتی ہے میں اپنے قرآن نو کہہ دیتا ہے کہ اے قرآن تو مسلمانہ دے سینیاں دے وچ چلا جا مسلمانہ دی مساجد دے اندر چلا جا مسلمانہ دے مدارس دے اندر چلا جا مسلمانہ دے معمر خواتین معمر بزرگ انہاں دے سینیاں دے وچ چلا جا اے قرآن تو ہر اس سینے دے وچ جانا ہے جس سینے دے اندر عثمان دی محبت ہووے جس دے سینے دے اندر میرے عثمان دا پیار ہووے جس سینے دے اندر میرے عثمان دا ادب و احترام ہووے جیڑا سینہ عثمان دی محبت تو خالی ہووے جڑے سینے دے اندر میرے عثمان دا ادب نہیں جڑا سینے دے اندر میرے عثمان دا پیار نہیں اس سینے دے قریب نہیں جانا اللہ فرمان دن کہ میں مہر لگا دیتی ہے اے میرے عثمان دے نال مخالفت کرنے والے اے میرے عثمان نو شہید کرنے والے اے میرے عثمان دے ظلم ستم دے اے پہاڑ ڈھان والے دنیا دے اندر اللہ میں بن جان گے فہاں میں بن جان گے ذاکر بن جان گے لیکن انہاں دے سینے میرے قرآن تو خالی رہن گے اس واسطے میں مہر لگا دیتی ہے کہ میرا قرآن اس سینے دے وچ جائے گا جس سینے دے اندر حضرت عثمان دی محبت ہوئے گی جس سینے دے اندر حضرت ابو بکر دی محبت ہوئے گی جس سینے دے اندر حضرت عثمان دی محبت ہوئے گی جس سینے دے اندر آمنہ دے لال دی محبت ہوئے گی جڑا سینہ صحاب رسول دی محبت تو خالی ہوئے گا پھر اے اللہ دا قرآن اس سینے دے قریب بھی نہیں جا سکتا تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں باغیاں نے آپ نو شہید کر دیتا شہید کرنے تو بعد انہاں باغیاں دا ظلم ستم ختم نہیں ہویا
لوگ کہندے ہیں کہ یار صرف زندگی تک دشمنی ہے، موت آ گئی اس دشمنی ختم، لیکن انہاں ظالماں دی دشمنی ختم نہیں ہوئی، انہاں باغیاں دا ظلم ختم نہیں ہویا۔ آپ نو شہید کرنے تو بعد پورے مدینے دے اندر اے بات پھیلا دیتی کہ کوئی بھی حضرت عثمان غنی دے کفن دفن واسطے نہیں جا سکدا، کسے نو اجازت نہیں، نہ کفن دی، نہ غسل دی، نہ دفنان دی۔ تو حضرت عثمان غنی دماد مصطفیٰ وفا و حیا دا بادشاہ، حضرت عثمان غنی شہید کرنے تو بعد 3 دن 3 راتاں آپ دا وجود اقدس اس قصر خلافت دے اندر پیا ہویا ہے، کوئی پچھن والا نہیں، کوئی آ کے دیکھن والا نہیں، کوئی کفن دفن کرن والا نہیں۔ آپ دی زوجہ محترمہ حضرت نیلہ آپ دے قریب بیٹھیاں ہویاں نے، ایک ظالم آیا آپ نو شہید کرنے تو بعد آپ دے وجود دے اتے تلوار چلانی شروع کر دیندا ہے، آپ دیاں پسلیاں دے تلوار چلانی شروع کر دیندا ہے۔ حضرت بی بی نیلہ اس ظالم دا وار روکن لگی کہ حضرت عثمان نو شہید کرنے تو بعد ہجے بھی تہاڈا ظلم ختم نہیں ہویا، شہید کرنے تو بعد آپ دے وجود نو اس قدر تلواراں دے وار کر رہے ہو۔ حضرت بی بی نیلہ اس ظالم دا وار روکن لگی، حضرت نیلہ دیاں انگلیاں بھی کٹ جانیاں۔ حضرت بی بی نیلہ اس پریشانی دے اندر نے کہ کوئی دیکھن والا نہیں، کوئی پوچھن والا نہیں۔ جس وقت 3 دن 3 راتاں گزر چکے نے، حضرت ام حبیبہ آپ صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ، حضرت امیر معاویہ دی ہمشیرہ اور مسلمانہ دی اماں، آپ مسجد نبوی دے مین دروازے دے جا کے کہنین او باغیو تہاڈے ظلم ستم دی انتہا ہو چکی ہے کہ 3 دن 3 راتاں گزر چکے نے، تسی دماد مصطفیٰ نو کفن دفن دی اجازت بھی نہیں دے رہے، تہانوں نہیں پتہ اے کون عثمان ہے جس نے مدینے دی پیاس نو بجھا دیتا ہے، اے کون عثمان ہے جڑا چل دے اللہ دے نوری فرشتے اے دے پیراں ہیٹ آ کے پر بچھانن، اے کون عثمان ہے جے تو اللہ دے نوری فرشتے بھی حیا کر دینے، اے کون عثمان ہے جے دے ہاتھ نو اللہ دے پاک پیغمبر نے حدیبیہ دے موقع دے اپنا ہاتھ قرار دیتا سی۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس حدیبیہ دے موقع دے فرمایا کہ جڑا حضرت عثمان دا بدلہ لین واسطے میرے ہاتھ بیعت کرے گا او جنتی ہو جائے گا۔ آج اس عثمان نو تسی دفنان دی اجازت نہیں دین دے، کفن غسل دی اجازت نہیں دین دے، اجازت دو ورنہ میں خود جا کے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے کفن دفن دا انتظام کران گی۔ جس وقت انہاں باغیاں نے حضرت ام حبیبہ دی اس گفتگو نو سنیا، انہاں باغیاں نے صرف 4 صحابہ نو اجازت دیتی کہ 4 صحابہ جا کے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے جنازے نو کندھا دے سکدے۔ انہاں 4 دے وچوں ایک حضرت علی نے اور دوسرے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے، اے دونوں باپ بیٹے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو کندھا دین واسطے سب تو اگے نے۔ جس وقت رات وقت حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا جنازہ جنت البقیع دی طرف لے کے جا رہے نے، مدینے دیاں گلیاں تو گزر رہے ہیں، یار لوگاں دے جنازے ٹرن، میت پھول ہونن، خوشبوواں ہونین، لیکن اس دماد مصطفیٰ دا جنازہ دیکھو جس وقت مدینے دیاں گلیاں دے وچوں گزر رہے ہیں، او باغی مکانہ دیاں چھتاں دے چڑھ کے
حضرت عثمان غنی دے وجود اتر دے کوئی پتھر مار دے کوئی روڑا مار دے، اس قدر ظلم ستم دا پہاڑ ڈھا رہے نے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ جس وقت آپ دا جنازہ روزہ رسول دے سامنے پہنچ دے، آپ دی زوجہ محترمہ حضرت نیلہ آپ اپنے خامد دے جنازے دی طرف بھی دیکھ دین اور روزہ رسول دی طرف بھی دیکھ دین، اور روزہ رسول دی طرف دیکھ کے کہن لگیاں دل دے اندر دل دے تصورات دے اندر عرض کر دین کہ اے اللہ دے پاک پیغمبر جی اگر ہون اپنے دماد نو دیکھو تہاڈے دماد دا کی حال ہے، او دے وجود اقدس دا کی حال ہے، او دے چہرے دا کی حال ہے، او دیاں لباں دا کی حال ہے، او دی پیشانی دے زلفاں دا کی حال ہے۔ اے اللہ دے پاک پیغمبر جی جنوں دنیا دوتے جنتیاں بشارتاں دتیاں نے اج اس تہاڈے دماد دا کی حال ہے، جنوں دو بیٹیاں نکاح دے وچ ایک تو بعد دتیاں نے اس تہاڈے دماد دا کی حال ہے۔ غیب دے وچ آواز آندی ہے کہ میرے عثمان دی زوجہ محترمہ جی اگر میں عثمان تو امتحان زیادہ لینے پھر انہوں دنیا دے اندر جنتیاں بشارتاں بھی زیادیاں سنایاں نے۔ جنت البقیع دی طرف لے جان لگے تو نہ باغیہ نے کہا کہ نہیں انہوں جنت البقیع دے وچ دفع نہیں کر دے۔ دور ایک سائٹ دے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو آپ دی قبر بنائی، نال دیکھیا کہ قبر ہے، پوچھیا کہ کیدی قبر ہے، دسیا کہ یہ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ دی قبر ہے۔ حضرت ابوبکر صدیق اور عمر رضی اللہ تعالی عنہ آپ حضور صلی اللہ علیہ وسلم دا پہلو نصیب ہویا، اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو حضور صلی اللہ علیہ وسلم نو دودھ پلان والی والدہ دا پہلو نصیب ہویا۔ پہنچی وہیں پہ خاک جہاں کا خمیر تھا۔ اللہ تعالیٰ میں نو تو ہنو عمل کرنے توفیق نصیب فرماوے، آمین ثم آمین۔